پاکستان بڑھن تو لے کے اج تک کراچی دی ہندو دیاں جھگیاں جڑیاں جلیاں ہندوؤں دیاں جھگیاں جلیاں سب تو پہلے اتنے لبیک والے جا کے ہندوؤں نو روٹی پانی دیتی. تسی ساڈے ناں تے پوری دنیا تے اسلام نو تسی بدنام کردے ہو کہ یہ مذہبی لوگ اقلیتوں کو رہنے نہیں دیتے. تسی دسو اج تک کسی مذہبی بندے نے کسی عیسائی نو چڑھ بھی ماری ہوئے؟ مذہبی اقلیتاں نو تو تسی مکان بنا کے دینے سن، خزانے تہاڈے کول سن، ساڈے کول تو نہیں سن. 72 سال تسی ہندوؤں نو اوتھے جناب جھوپڑیاں وچ رکھیا، 72 سال تسی اقلیتاں دے نام تے اسلام نو بدنام کیتا ہے. اج بھی تسی سانو دنیا دے بدنام اسے نام تے کر دیو کہ جی یہ مولویوں کو سے اقلیتوں کو بڑا ڈر ہے. اقلیتاں والےاں نو میں دس دینا چاہتا قیامت تک تانوں ساڈے کول کوئی ڈر نہیں ہونا چاہیے. اے گنڈن ہاں کدی یہ اسلام دے نام تے غیراں کول پیسے کھاندے نے، اسلام آ رہا روکو انہاں نو، اے پیسے دیو سانو، اے تے لبیک والے تے اسلام لے آنا ہے. کتنے پیسے کھاؤ گے؟ اسلام نہ 72 سال یہ کچھ کر رہے ہو اقلیتاں دے نام تے. جی مولوی اقلیتوں کے پھر انہاں تے فلماں بنواندے ہو کہ جناب جی میں لاواں گستاخی دا نعرہ. اے فلماں تماشا زندگی اے کہندے میں گستاخی دا نعرہ لاواں، کوئی مسلمان ایک گل کر سکدا؟ قیامت تک کوئی مسلمان سوچ بھی نہیں سکتا کہ میں حضور دے ایس نہ ہوتے کہ حضور تک کسی نے گستاخ بنا کے میں مفاد اٹھاؤں. اگر کسی کیتا تو میرے کو لیاؤ. جھوٹ مار رہے ہو ساریاں گلاں. 295 درد کفر نو ہے تے تانوں بھی درد ہے. اے ہن گلاں نہیں ملنیاں. لبیک دے نعرے نے تانوں کر دیتا ننگا.